آخری گل میرے شیخ القرآن نے ترجمانی بڑی پیاری کی تھی. دعا کرو اللہ حضرت شیخ القرآن مولانا محمد حسین شیخوپوری صاحب کے درجات بلند فرمائے. اللہ میرے استاد محترم مناظر اسلام حافظ اللہ شیخوپوری صاحب کے درجات بلند فرمائے. شیخ القرآن نے پتہ کیا نا, پتہ کیا آندے نے 100 وار اسی ہاں راضی تے کریے شکر ربانا ساڈی ونڈ محمد آئے سرور دوان جہانا. لوگ کرانوں لے کر جاون اونٹ دے بکریاں گائیں اسی کرانوں لے کر جائیے حوض کوثر دا سائیں. لوگ کرانوں لے کر جاون دنیا دا مال خزانہ اسی کرانوں لے کر جائیے حسن حسین دا نانا. اور لوکاں دی دولت مکدی مکدی تے آخر نو مک جاوے وہ ساڈی دولت پاک محمد جو اللہ نال ملاوے. ہسدا تے ہوندی سجری سویرے ہسدا تے ہوندی سجری سویرے اتھوں چند چومیندا جتھے رکھدا پیرے جیڑا سب تے سونا اونوں لے کے آئیاں جیڑا سب تو سونا انہوں لے کے آئیاں انہوں لے کے آئیاں. اس وچ تے سکیاں چکدی ونڈ نہیں کیتی اس وچ تے سکیاں چکدی ونڈ نہیں کیتی کدی سون لگیاں اینوں کنڈ نہیں کیتی. جیڑا سب تو سونا ہے جیڑا جگ تے سونا ہے جیڑا سب تو سونا ہے انہوں لے کے آئیاں انہوں لے کے آئیاں. آنکھیں ملیمہ ہویا کمالے جیڑا سب تو سونا ہے انہوں لے کے آئیاں انہوں لے کے آئیاں. آنکھیں حلیمہ ہویا کمالے آنکھیں حلیمہ ہویا کمالے جیڑا سب تے سونا جیڑا سب تے سونا انہوں لے کے آئیاں انہوں لے کے آئیاں. سکھ دینو حاکم اللہ بچائے سکھ دینو حاکم اللہ بچائے سکھ دینو حاکم اللہ بچائے سکھ دینو حاکم اللہ بچائے. انہوں لکھ سلامہ جسمان جائے انہوں لکھ سلامہ جسمان جائے جیدہ مل کوئی نہیں انہوں لے کے آئیاں. آنکھیں حلیمہ ہویا کمالے جیڑا سب تو سونا او ملیا نالے جیدہ مل کوئی نہیں او ملیا نالے. آنکھیں حلیمہ ہویا کمالے جیڑا سب تو سونا جیڑا سب تو سونا او ملیا نالے. آنکھیں حلیمہ
آخری گل میرے شیخ القرآن نے ترجمانی بڑی پیاری کی ہے. دعا کرو اللہ حضرت شیخ القرآن مولانا محمد حسین شیخو پوری صاحب کے درجات بلند فرمائے. اللہ میرے استاد محترم مناظر اسلام حافظ اللہ شیخو پوری صاحب کے درجات بلند فرمائے. شیخ القرآن نے پتہ کیا نا پتہ کیا آندے نے 100 وار اسی ہاں راضی تے کریے شکر ربانا ساڈی ونڈ محمد آئے سرور دوواں جہانا لوگ کرانوں لے کر جاون اونٹ دے بکریاں گائیں اسی کرانوں لے کر جائیے حوض کوثر دا سائیں لوگ کرانوں لے کر جاون دنیا دا مال خزانہ اسی کرانوں لے کر جائیے حسن حسین دا نانا اور لوکاں دی دولت مکدی مکدی تے آخر نو مک جاوے وہ ساڈی دولت پاک محمد جو اللہ نال ملاوے